ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء. قال الله تبارك وتعالى في مقام آخر: لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير. یا الہی جب تک میرے بدن میں جان رہی
میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، اور وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھی در دے، میرے اللہ یہ ہے تیری مرضی، جدھر چاہے ادھر کر دے۔ سامعین محترم، دوستوں، بزرگوں، عزت دے لائق اسلامی روحانی ماں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے، اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اس جہان تو جا چکے نے، اللہ انہاں ساریاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ حضرات، جدو آدمی گناہ کردا ہے، چور چوری کردا ہے، ڈاکو لوکاں دا مال لٹدا ہے، اور زانی بدکاری کردا ہے، اور ایک کام کرنے واسطے لوگاں دے کولوں چھپدا پھردا ہے کہ مینوں کوئی ویکھ نہ لوے، اور ایسے وجہ تو نہیں چور چوری کر رہا ہے، اللہ دی حداں نوں کراس کرنے والا، رب دے ضابطے قانون توڑ رہا ہے، زانی بدکاری کر رہا ہے، اور رشوت لینے والا تڑا تڑ رشوت لئی جا رہا ہے، مال دے اندر، دودھ دے اندر، پٹرول دے اندر، گویا کہ ہر چیز اندر ملاوٹ کرنے والا ملاوٹ کر رہا ہے۔ کیوں کرتا ہے؟ چور چوری کیوں کرتا ہے؟ ڈاکو ڈکیٹی کیوں کرتا ہے؟ زانی بدکاری کیوں کرتا ہے؟ کیوں؟ اوندا اے ایمان ہے، اوندا اے نظریہ ہے، مینوں کیڑا کوئی ویکھن والا ہے۔ حضرات، اج دے خطبہ جمعۃ المبارک اندر ایک چھوٹا جہا جملہ، ایک چھوٹی جی عبارت اپنے دلاں تے، اپنے دماغ تے میں بھی تسی بھی نقش کر کے لے جائیے کہ سانو اللہ ویکھ رہے ہیں، اور ہمیشہ تو ہی وہ ویکھی جا رہے ہیں، جندہ اے نظریہ بن گیا اللہ ویکھ رہا ہے، پھر گنہگار گناہ نہیں کرے گا، وعدہ گھاٹا کرنے والا اپنے وعدے گھاٹے تو باز آ جائے گا۔ جدو نظریہ بن گیا اللہ ویکھ رہا ہے، چور چوری نہیں کرے گا، جدو عقیدہ بن گیا اللہ ویکھ رہا ہے، ملاوٹا کرنے والا ملاوٹ نہیں کرے گا۔ حضرات، ایک عقیدہ، اے نظریہ، اے آج اپنے دلوں تے نوٹ کرنا،
ਇਹਨੂੰ ਹਰ ਵੇਲੇ ਮੈਂ ਵੀ ਤੁਸੀਂ ਵੀ ਯਾਦ ਰੱਖਣਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ। ਅੱਜ ਦੀ ਮੇਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਇਸ ਮੌਜੂ ਤੇ ਹੋਏਗੀ ਕਿ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ, ਚੋਰ ਵੀ ਸਮਝੇ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ, ਡਕੈਤ ਵੀ ਇਹ ਨਜ਼ਰੀਆ ਬਣਾਏ ਅੱਲਾ ਵੇਖ ਰਿਹਾ, پھر کو بند کوٹھی سے بیٹھے گنہگاری نہیں کرے گا، چھپ چھپا کے گناہ نہیں کرے گا۔ حضرات دل اندر عبادت ذہن نشین کر کے لے کے جانا ہے کہ اللہ ویکھ رہا ہے۔ اگر تیرا عقیدہ نظریہ اے بن گیا کہ اللہ ویندا ہے، پھر لوگ گناہاں تو باز آ جان گے، چور چوری تو باز آ جائے گا، ڈکیت لوگوں دا مال لٹن تو باز آ جائے گا، رشوت لین والا اس حرام کم تو باز آ جائے گا، وعدہ گھاٹا کرنے والا اپنے وعدے گھاٹے والے عمل تو باز آ جائے گا۔ جدو عقیدہ بن گیا، اے ذہن بن گیا، اللہ ویکھ رہا ہے، پھر کوئی چوری نہیں کرے گا، کوئی کسی دی عزت نو نہیں تکے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک استاد نے نا اپنے شاگرداں تے بڑی محنت کیتی، بڑی جناب توجہ نال پڑھایا۔ ایک دن استاد کہنے لگا اپنے شاگرداں تے اینی محنت کیتی ہے، اینی توجہ نال بڑی محنت نال پڑھایا، انہاں دا جائزہ لینا چاہیے، انہاں دا ٹیسٹ ہونا چاہیے، انہاں دا امتحان ہونا چاہیے، گلاں بڑیاں غور نال سنن والیاں۔ استاد نے نا اپنے شاگرداں نوں کہا بیٹا کل کرو نا ہر بچہ ایک ایک پرندہ لے کے آئے گا جو انہوں اویلیبل ہے، جو انہوں مہیا ہے۔ اگلا دن ہویا استاد محترم کول بچے آئے نا، بچے پرندہ لے کے آئے، کسی نے چڑیا پکڑی ہے، تو کی لے کے آئے، استاد جی کبوتر لے آئے، تو کی لے کے آئے، استاد جی گھوگی آئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کوئی مرغی لے کے آ گیا، کوئی بٹیر لے کے آ گیا، اپنے اپنے پرندے لے کے نا استاد محترم کو طالب علم آئے۔ استاد کہنے لگے بیٹا ہن چلے جاؤ سارے ذبح کر کے لے آؤ اپنے اپنے پرندے نو، لیکن ذبح اوتھے کریا جے جتھے کوئی ویندا نہ ہوئے، اوتھے ذبح کرنا ہے جتھے تینوں کوئی ویکھن والا نہ ہوئے۔ اپنا پرندہ لے جاؤ، چھری چاقو لے لو، ذبح کر کے لے آؤ، ذبح بھی اوتھے کرنا جتھے تینوں ویکھن والا کوئی نہ ہوئے۔ بچے چلے گئے، استاد دی بات نو فالو کیتا، استاد دی بات تے عمل کیتا۔ ہاں بھئی تو کتھے کر کے لے ہیں؟ استاد جی فلاں دی ویلی اندر۔ اچھا تو کتے ذبح کیتا ہے؟ استاد جی فلاں دی نا ویلی اندر۔ تو کدھر گیا؟ فلاں دے ہاتھ دے اندر۔ تو کدھر گیا؟ فلاں دیوار دے پیچھے میں نا کھڑے ہو کے ذبح کیتا، مینوں ویکھن والا کوئی نہیں۔ تے ایک طالب علم نا پرندہ اوویں لے کے آ گیا، انہیں ذبح نہیں کیتا۔ استاد نے کہا پتر تو کیوں نہیں ذبح کیتا؟ کہندے استاد جی مینوں جگہ ایسی لبھی ہی نہیں جتھے کوئی ویکھن والا نہ ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ لوکی تے نہیں ویندے، عرش والا خدا ویکھ رہا سی۔ میں کیا بھی اللہ تے ویندا پیا نا، میں ذبح نہیں کیتا۔ اللہ پاک دا قرآن کہندا اللہ تدرکل ابصار وَهُوَ يُدْرِكُ الْأَبْصَارَ۔ خالق کائنات نے فرمایا، عرش والے خدا نے فرمایا لوگوں کوئی آنکھ اللہ پاک نو ویکھ نہیں سکتی، دنیا دی کسے آنکھ اندر اینی طاقت نہیں کہ اللہ دا دیدار کر سکے، اللہ پاک نو ویکھ سکے۔ ہاں ہاں اللہ تعالیٰ لوکاں نو ویکھن والا، اللہ نو کوئی آنکھ ویندی نہیں، اللہ ہر آنکھ نو ویکھن والا، اللہ نو کو دیکھن والا کوئی نہیں، اللہ ہر ایک نو ویکھن والا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ کرے آجے، ایک بات ضرور ہے قیامت والا دن ہوئے گا، خالق کائنات نے اپنے مومن بندیاں نو اپنا دیدار کرانا ہے۔ ادو اے آنکھ آنکھ نہیں رہ جانی، اے آنکھ نہیں ہونی، بلکہ اللہ پاک تیری آنکھ اندر اینیاں طاقتاں پا دے گا، اینی قوت پیدا فرما دے گا، ہر بندہ اللہ پاک دا دیدار کرے گا۔ اور اللہ پاک دا دیدار جنت اندر سب تو بہترین انعام ہے، سب تو بہترین تو
तारुफा अल्लाह पाक दा दीदार है कुरान के अंदर अल्लाह पाक दा कुरान कहंदा है वजूह यौमा इज़िन नाज़िरा इला रब्बिहा नाज़िरा क़यामत वाला दिन होएगा बड़े नाब तरोता दा चेहरे वाले लोग अल्लाह पाक दा दीदार कर रहे होंगे। अल्लाह अकबर कबीरा अल्लाह वाले ने अपने प्यार दा इज़हार कीता कैसा प्यारा समा पुर बहार होएगा जदों सोने अल्लाह दा दीदार होएगा। सुते पैदे बोलिया करो सुभान अल्लाह को माशाअल्लाह। मैनू पता चले मैं इतना अहम मौजू जिंदे ते इन्नी मेहनत की तुहाडे सामने बयान कर रहा। आओ तवज्जो करे आज ओए कैसा प्यारा समा पुर बहार होएगा जदों सोने अल्लाह दा दीदार होएगा। अल्लाह पाक ने तेरी अख ये नहीं रहन देनी एक नंबर वाली ऐनक उतार के जाना है जिन्हों 2 नंबर की ऐनक लगी है वह भी उतार देनी 4-5 नंबर की ऐनक लगी है वह भी उतार देनी। ये ऐनक इत्थे ही रह जाएगियां। अल्लाह पाक तेरी नज़र में ताकत पैदा फरमाएगा इतनी पावर पैदा फरमाएगा हर मोमिन बंदा अल्लाह पाक दा जन्नत अंदर दीदार करेगा। वो कैसा प्यारा समा पुर बहार होएगा जदों सोने अल्लाह दा दीदार होएगा। और जनती उथे वेंदे पै और सारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। अल्लाह अकबर कबीरा अल्लाह पाक दा कुरान कहंदा है ला तुदरिकुल अबसार वहुवा युदरिकुल अबसार। अल्लाह पाक फरमांदे मैनू दुनिया ते कोई अख नहीं वेख सकदे लेकिन मैं हर अख नू वेखण वाला। अल्लाह अकबर कबीरा कुरान दा दूसरा मुकाम सुनना मौजू अर्ज कर रहा अल्लाह वेख रहा है ये आखिर तक याद रखना है। अल्लाह पाक दा कुरान कहंदा इन्नल्लाह ला यख्फा अलैका शैअन फिल इन्नल्लाह ला यख्फा अलैहि शैअन फिल अर्दि वला फिस समा। अल्लाह पाक ते कोई चीज़ छुप नहीं सकते चाहे ज़मीन दी कोई चीज़ होवे चाहे आसमान दी कोई चीज़ होवे कोई ऐसी चीज़ नहीं जिहड़ी अल्लाह को छुपी होवे कोई ऐसी चीज़ नहीं जिहड़ी अल्लाह को मख्फी होवे। अल्लाह अकबर कबीरा किते खाल के कायनात ने फरमाया वल्लाहु बसीरुन बिल इबाद। अल्लाह पाक दी जात हर वेले अपने बंदियां नू वेख रही है। अल्लाह अकबर कबीरा मेरे आमीरा गौर करना दरख्तां दा झुरमुट होवे जिथे बहुत ज़्यादा दरख्त होना साया होवे ते रोशनी कम हो जाती है ना अंधेरी रात होवे और अंधेरी रात दे अंदर स्याह रंग दी कीड़ी स्याह पत्थर ते चल रही होए ना अल्लाह फरमांदे मैं उहदे कदमां नू वेख रहा वां उहदे कदमां दी आवाज़ भी सुन रहा। अल्लाह अकबर कबीरा आ वेख एक अल्लाह दा नबी है जिहड़ा खुद भी नबी है बाप भी नबी है दादा भी नबी ते परदादा भी नबी। ज़हन च आ गया होना जनाब यूसुफ अलैहिस्सलाम खुद भी नबी बाप भी नबी दादा परदादा भी नबी। अल्लाह पाक दे प्यारे पैगंबर यूसुफ अलैहिस्सलाम ते जवानियां भी ने हुसन भी बेशुमार मिस्र दी शहजादी इन्हों दावत बुराई देंदी है। अल्लाह अकबर कबीरा एक दिन ये दाल आंदी रही एक दिन दाल गया ना। अल्लाह अकबर कबीरा कुरान कहंदा कुरान वलम्मा बालग अशुद्धहु आतैनाहु हुक्महु व इल्मा वकज़ालिका नजज़िल मुहसिनीन वरावदतहु अल्लती हुवा फी बैतिहा अन नफ्सिही व ग़ल्लक़तिल अबवाब वक़ालत हैत लक क़ाल माज़
معاذ انہو ربی احسن مثواي انہو لا يفلح الظالمون۔ اللہ پاک دے پیارے پیغمبر سیدنا یوسف علیہ السلام حسن بے مثال ہے، انہاں تے جوانی آئی نا اللہ اکبر کبیرہ، جنہاں دے کارن رہندے سی، جنہاں دا پتر بن کے رہا، اس بی بی نے فریفتہ ہو کے جناب یوسف علیہ السلام نو برائی دیاں دعوتاں دیتیاں۔ اللہ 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 پاک دے پیارے پیغمبر علیہ السلام نو ورگلا کے کمرے اندر لے جاندی ہے نا، اللہ پاک دا قرآن کہندا وَخَلَقَتِ الْأَبْوَابَ، دروازے بند کر دین دیئے، تالا لا دین دیئے، وَقَالَتْ حَيْتَ لَكَ، نالی برائی دی دعوت دین دیئے۔ اللہ اکبر کبیرہ، آپ فرماتے بی بی معاذ اللہ دی بنا، اللہ دی بنا، اللہ اکبر کبیرہ۔ آپ فرماتے بی بی میں خود نبی، میرا باپ نبی بننے والا، میرا باپ اللہ دا نبی ہے، میرا دادا پردادا اللہ دا نبی، میں نیکاں دی نہیں اولادا ایکم میرے شیعہ نشان نہیں۔ اللہ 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 مفسرین نے لکھیا ہے نا، کمرے دے اندر ایک بت پیا سی، جن دی پوجا کر دی، جن دے سامنے متھے ٹیک دینا، ہوندے تے رومال پا دین دیے، کپڑا پا دین دیے۔ آپ فرماندے بی بی کی کرنی بھی ہے، کہندی جو آپ کرنا ہے میں اپنے رب دے ان دی پوجا کرنی ہاں، اے ویکھ نہ لوے میں اندے تے پردہ پا رہا۔ آپ فرماندے تو اندے تے پردہ پا لے آئے، اے تے نہیں ویکھے گا میرا عرش والا خدا تے ویکھن والا ہے۔ جناب یوسف علیہ السلام دا عقیدہ کیے، اللہ ویکھ رہے آئے، اللہ ویکھ رہے آئے، لا تدرکہ الابصار وہو یدرک الابصار۔ اللہ ہر حال اندر اپنے بندیاں نو ویکھن والا۔ مولانا فرماندے نے اے نال فریب لے آئیے مینو تے اندر وڑ زلیخا، او چھڑ پلا میں باہر جاواں تے نہ کر خوار زلیخا۔ جد پیغمبر آپ پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا۔ جناب یوسف علیہ السلام فرماندے معاذ اللہ، نی بی بی اللہ کو ڈر، میں اللہ دی پناہ اندرانا، تو اپنے رب دے منہ تے پردہ پا لے آئے، تو اپنے رب دے منہ تے کپڑا پا لے آئے۔ میرا مالک کوئی جنہ کو بندہ چھپنا چاہے چھپ نہیں جے سکدا، میرا خالق ہوئے جنہ کو بندہ لکنا چاہے بندہ لک نہیں سکدا۔ اللہ اکبر کبیرہ، کیڑے عقیدے نے جناب یوسف علیہ السلام برائی تو بچایا۔ لا تدرکہ الابصار وہو یدرک الابصار۔ اللہ ہر حال اندر بندے نو ویکھن والا۔ اللہ اللہ اللہ۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے ساتھیاں نال مدینے دیاں پہاڑاں اندر گئے نا کسی وادی اندر جا کے کھانا کھانے ہم، اج بھی مدینے والے دی روایت ہے کھانے پکا لیندے، کھانے گڈیاں دیاں ڈگیاں تے رکھے، جناب جا کے پہاڑاں دے اندر جہاں وادیاں آندیاں نے اوتھے بیٹھ کے جا کے کھانا کھادا کردے نے۔ اللہ اکبر کبیرہ، دعا کرو اللہ تینوں مینوں مدینہ نصیب ویکھنا نصیب فرمائے، جنہ ویکھیا اللہ بار بار اپنے گھر دی زیارت نصیب فرمائے، نبی دے شہر مدینے دی زیارت نصیب فرمائے۔ اور جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے،
जिन्होंने मदीने नाल प्यार है, जिहड़े मदीना जाना चाहते, दिलों जाना चाहते, वो तो सुभान अल्लाह कहने बड़ी चंगी गल आई है। लोग धोत नाल ढोल ते सुभान अल्लाह कहने वाले, नचन वाले ते सुभान अल्लाह कहने वाले, गलत अकीदे दीयां गल्लां सुन के सुभान अल्लाह कहने वाले। मैं सच्ची ते सच्ची बात कर रहा, तुसीं क्यों चुप जे? और जिहड़े दिल विच रखदे ने ईमान अरमान मदीने दे, जिहड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे, ओ तां बन जांदे कदी ना कदी मेहमान मदीने दे। अल्लाह अकबर कबीरा। सुने आए मदीने ते जदों पहली नज़र पैंदी, सुने आए मदीने ते जदों पहली नज़र पैंदी, जी करदा ऐ हो जाइए कुर्बान मदीने दे, जी करदा हो जाइए कुर्बान मदीने ते। अल्लाह तेरा की जांदा जे हर वसाल तू कर देवे, अल्लाह तेरा की जांदा हर साल जे कर देवे। ऐस सारे मजमे लई सामान मदीने दे। अल्लाह अकबर कबीरा। बात दूर न चले जाए, अपने साथियों नाल बैठ जाते हैं, चटाई बचा के खाना खाना शुरू कर देंगे ने। जनाब अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु और इन्हां दे साथी खाना खा रहे ने। अचानक नजर पे एक नौजवान थे जिहड़ा गर्मी दे मौसम अंदर अपनियां बकरियां चरवा रहे, अपनियां बकरियां चरा रहा है ना। ये बकरियां दा चरवाहा अल्लाह अकबर कबीरा। जनाब अब्दुल्ला बिन फरमांदे उमर फरमांदे ने इनू आवाज दिओ ना, ये भी आके खाना खा लवे। अल्लाह अल्लाह, क्योंकि मदीने दे लोग बड़े मेहमान नवाज सन। अल्लाह अल्लाह, इन्होंने आवाज़ दी आजा अल्लाह वाला खाना खा लै। कहता है मैं खाना नहीं खाना। फरमाया यार क्यों नहीं? धुप इन्नी, खाना खा ला, सन दो चार लुकमे ला ला। कहता इन्नी साइमुल, मैं ते रोज़ा रखे, मेरा रोज़ा नफली रोज़ा रखे। आप फरमाते यार रमज़ान का किहड़ा महीना? कहता जी मैं नफली रोज़ा रखे। आप बड़े हैरान होए, बड़े जनाब खुश होए कि जनाब गर्मियां दे सीजन अंदर बकरियां चरवाना कोई आम गल नहीं। अल्लाह दे अक्सर नबियों ने बकरियां चरवाइयां ने ताकि हौसला पैदा हो जाए। बकरी जानवर ही ऐसा जो तंग ही बड़ा करता है। अल्लाह अकबर कबीरा। जनाब उमर अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु अपने साथियों को कहन लगे किन्ना नेक बंदा है, इनका इम्तिहान लेना चाहिए। आप फरमाते इंज कर, तेरे को इन्नियां सारियां बकरियां ने, एक बकरी सानू दे दे, एक बकरी सानू दे दे। अल्लाह दे एक बकरी सानू, आवाज़ आ रही है ना? एक बकरी सानू दे दे, इनू ज़बा करांगे, असी भी खावांगे, तेनों कीमत भी देंगे, तेरे रोज़ा इफ्तार करने वास्ते गोश्त भी देंगे। कहने लगा नहीं मैं नहीं दे सकता, मैं इनका मालिक नहीं, इनका मालिक कोई और है, मैं तो मजदूरी कर रहा, मेहनत कर रहा। अल्लाह अकबर कबीरा। जनाब अब्दुल्ला बिन उमर कहने लगे इंज कर, इन्नियां बड़ियां बकरियां ने, पैसे लै जेब च पा। शाह नूं मालिक ने किहड़ियां गिननियां ने, तो जे गिन मिलवे तो आखी भेड़िया खा गया तो उन्हें कि तहकीक करनी। जनाब अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने इन्ना जुमला क्या ना मैं अज आप पढ़िया बल्कि कई दिनों तो पढ़ रहा वा। ये चरवाहा गुस्से अंदर आया, कहता फ़अइन अल्लाह, दसो तो सही ना अल्लाह किथे वे, अल्लाह किथे वे। अल्लाह अकबर कबीरा। इंदा कीदा तुदरिकुल अबसार व हुवा युदरिकुल अबसार।
اللہ ویکھ رہا فَأَيْنَ اللَّهُ عبداللہ بن عمر جی میں دسو اللہ کتے وے اللہ کدھر ہے اللہ اکبر کبیرہ جناب عبداللہ بن عمر بار بار جملہ پڑھی جا رہے ہیں فَأَيْنَ اللَّهُ فَأَيْنَ اللَّهُ انہا جملہ پسند آیا بار بار کہی جا رہے ہیں اللہ کتے وے اللہ کتے وے اللہ اکبر کبیرہ اللہ اللہ کریے تاں گل بن دیئے اللہ اللہ کریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے اللہ اللہ کریے تاں گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تاں گل بن دیئے خالق مالک اللہ خالق مالک کل جہان دا اللہ خالق مالک کل جہان دا کوئی حد حساب نہیں اس دیاں شاناں دا کوئی حد حساب نہیں اس دیاں شاناں دا پل پل اس تو ڈریے تاں گل بن دیئے اللہ اللہ کریے تاں گل بن دیئے میرا رہبر سونا کملی والا میرا رہبر تیرا رہبر سونا کملی والا جس دا رتبہ سارے جگ تو اللہ کہہ دو سبحان اللہ سپیکر خراب ہونا میں نے رکنا چاہیے تو انہوں نے رکنا چاہیے تھا آؤ توجہ کرے آجے میرا رہبر تیرا رہبر میرا رہبر تیرا رہبر سونا کملی والائی جس دا رتبہ سارے جگتوں اللہ درود نبی تے پڑھیے تاں گل بن دیئے اللہ اللہ کریے تاں گل بن دیئے بہرحال جناب نے یہ جملہ یاد رکھیا فَأَيْنَ اللَّهُ اللہ کتے وے اللہ کتے وے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ واپس گئے نا کر پہنچے نا اس چھیڑو دے مالک نو ملے نا آپ فرمان دے میں بکریاں خریدنا چاہنا اس چھیڑو بھی خریدنا چاہنا انہوں بھی خریدنا چاہنا اللہ اکبر کبیرہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی جیب چو پیسے دے کے اس چرواہے نو بھی خرید لیندے نے ساریاں بکریاں بھی خرید لیندے نے آپ فرمان دے جا بھی آئی تو آزاد ہے آئی تو بات تو کسے دا غلام نہیں ہو تو کسے دا محتاج نہیں ہو کسے دا متحد نہیں ہو اللہ اکبر کبیرہ تیرے ایک جملے نے کہ اللہ کتے وے فَأَيْنَ اللَّهُ تیرے جملے نے تینوں آزاد کروا چھڑیا اللہ اکبر کبیرہ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایسا سلوک کیتا کیوں لا تدرکہ الابصار وہو یدرک الابصار میرا آج دا موضوع سخن اللہ دیکھ رہا ہے اللہ دیکھ رہا ہے اے سن آخر تک تو انہوں یاد رہنا چاہیے دا جمعے تو بعد بھی تو انہوں ہمیشہ بات یاد رہنا چاہیے دا اسی جو بھی کم کرنے سنو عرش والا رب ویکھ رہا ہے اللہ تو کوئی بندہ چھپ نہیں جی سکتا اللہ تو کوئی بندہ لک نہیں سکتا اللہ دیا نظران تو کوئی بندہ اوجل نہیں ہو سکتا ازناب مشکات شریف اندر شروع اندر حدیث آن دیئے انہوں حدیث جبریل کیا جاندہ ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے آقا دے صحابہ بھی موجود رہنا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول ایک سائل آیا ہے تے جبریل پھر ساریاں فریتیاں دا سردار آئے سوالی بن کے سیل بن کے صحابہ کہندے ایک بندہ آیا انہیں سفید رنگ دے کپڑے پائے ہوئے نے لگتا تے نہیں سی سفر دیا سار اللہ اکبر کبیرہ لیکن اسی جان دے منی سا ایک کون بندہ
ہوندا ہے کو اوپرا بندہ وسوس ہوندا سی نا آ کے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولو اسلام دے بارے پوچھیا میرے پاک پیغمبر نے جواب دیتا اللہ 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 پھر میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام کولو ایمان دے بارے پوچھیا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جواب دیتا کیونکہ میرا تیرا عقیدہ ہے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى میرا کملی والا اونی دیر تک کلام نہیں سی کردا جنی دیر تک عرش والا وہی نازل نہیں سی کر دیندا اللہ پاک نے فرمایا میرا کملی والا اپنی مرضی نال بولدا نہیں جدوں بولدا ہے سنا رحمتاں دے موتی رولدا ہے نا اللہ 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 پاک دا قرآن آوے میرا نبی بولدا ہے اور جدوں بولیا خدا ادوں نبی بولیا جنوں سونے دی شان اور آقا دی ذات نال پیار ہے میرے آقا دی بات نال پیار دا طرف جایا جے جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا اج وزیر بولے اخباری بیان بن جاندا ہے مشیر بولے اوندا بیان اخباری بیان بن جاندا ہے ایم پی اے تیرے علاقے دا بولے اوندا بیان اخباری بیان بن جاندا ہے ایم این اے بولے اوندا بیان اخباری بیان بن جاندا ہے ڈی سی بولے اوندا بیان اخباری بیان اے سی بولے اوندا بیان اخباری بیان بن جاندا ہے کو اللہ عہدے والا افسر بولے نا اوندا بیان اخباری بیان بن جاندا ہے او لوگوں میرا کملی والا بولے اللہ دا قرآن بن جاندا ہے اس بات میں عرض کرنا چاہنا جد بولیا خدا ادوں نبی بولیا ایک لفظ بھی نہیں کولو کدی بولیا جد بولیا خدا ادوں نبی بولیا اللہ اکبر کبیرہ اپنی مرضی نال نہ بولے اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے بنا وعید نہیں سونا کدی بولیا جد بولیا خدا ادوں نبی بولیا اللہ اکبر کبیرہ بات دور نہ چلی جائے حدیث جبریل میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کولو جبریل امین فرشتیاں دا سردار فرشتہ آ کے سوال کردا ہے مل احسان سونیا احسان کنوں کہندے نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے او جملہ بولیا جڑا میرے آج دے موضوع نال تعلق رکھدا ہے آپ نے فرمایا ان تعبد اللہ کا انک تراہ فإن لم يكن فإن لم تكن تراه فإنه يراك تو اللہ پاک دی انج بندگی کریا کر جویں تو اللہ نو ویکھ رہا ہے نماز پڑھنا وے تے انج نماز پڑھیا کر تیرا عقیدہ ہونا چاہیے تیرا نظریہ ہونا چاہیے میں اپنے رب نو ویکھ رہا وا حدیث پاک دا نبی پاک علیہ السلام نے فرمایا جب بندہ نماز پڑھدا یناجی ربہ اپنے رب نال سرگوشیاں کردا ہے اللہ اکبر کبیرہ میرے آبیرہ نبی پاک علیہ السلام نے فرمایا انت عبد اللہ کانک تراہ اللہ پاک دی انج بندگی کریا کر جویں تو اللہ پاک نو ویکھ رہا ہے فَإِن لَّمْ تَكُن تَرَاهُ فَإِنَّهُ یاراکا اگر تیرا اے نا نظریہ نہ ہوئے میں اللہ پاک نو وینا پیا کم از کم تیرا اے ذہن ہونا چاہیے مینوں اللہ ویکھ رہا ہے موضوع کی اللہ ویکھ رہا ہے اللہ اکبر کبیرہ کیونکہ قرآن کہندا ہے واللہ
بصیر بالعباد۔ اللہ پاک اپنے بندیاں نو ویندا ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ حکمران بنے نا ریاست مدینہ دے، تے آپ روزانہ گشت کرتے سی گلیاں دا، کہنے واسطے لوکاں دا حال معلوم کرن، کوئی اوکھا تے نہیں، کوئی بھکھا تے نہیں ستا، کسی نے کوئی تکلیف تے نہیں، کسی دکھ اندر کوئی زندگی رات بسر تے نہیں کر رہا۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ رات گلیاں دا گشت کر دے، اللہ اکبر کبیرہ۔ ایک دن گشت کر دیاں تھک گئے، ایک دیوار دے نال ٹیک لا کے کھڑے ہوئے، رات جا رہی ہے صبح آ رہی ہے نا، یعنی رات ختم ہوندی جا رہی ہے، صبح دا ٹائم شروع ہونے والا ہے۔ اللہ اللہ اللہ، جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کسی دیوار دے نال ٹیک لا کے کھڑے ہو گئے۔ آپ دے کناں اندر آواز آئی نا، کیونکہ صبح دا ویلا ہے۔ ایک ماں اپنی بیٹی نو کہندی ہے، بیٹی انج کر لوکاں نے دودھ لین واسطے آ جانا ہی، جلدی کر دودھ اندر پانی ملا دے۔ بچی بار بار انکار کر رہی ہے۔ ماں کہندی تیے تینوں پتہ ہے نا حالات کیسے نے، جے پانی نہ پایا تے آپا کتھوں کھاواں گے، جے پانی نہ پایا تے آمدن کتھوں آئے گی۔ اللہ اللہ اللہ، اج بھی لوکاں دا اے نظریہ یا بے ایمانی نہ کریے تے کتھوں کھاواں گے، کٹ توڑ کے نہ دیے تے اسی کتھوں کماواں گے۔ اینے بچے نے، اے تیریاں میریاں گلاں نے۔ اللہ پاک فرماندے نے آسماناں تے تہاڈا رزق، میں تہاڈے رزق دا بندوبست کرن والا۔ اللہ اللہ اللہ، ماں کہندی تھیے جلدی کر دودھ اندر پانی پا دے۔ بیٹی کہندی اماں جی تانوں پتہ ہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑے ساڈے امیر المومنین نے، انہاں نے ملاوٹ کرن تو منع کیتا ہے، ملاوٹ کرن تو روکیا ہے نا۔ ماں کہندی تھیے جناب عمر تے ستے ہون کے او کیڑا ویندا ہے۔ اللہ اللہ اللہ، صدقے جاواں قربان جاواں، بچی دا ایمان کیسا، بچی دا یقین کیسا۔ کہندی نہیں ماں جی عمر ستا ہے تے عمر دا رب تے جاگدا ہے نا، عمر دا رب تے ویکھن والا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے آویرا بچی دا ایمان کیسا، آئی تیرا میرا بھی ایمان ایسا ہونا چاہیے جرا بستر تو اٹھا کے مسجد اندر لے جاوے۔ جے ماں نے نہ کچا ہوئے جڑا بستر تے اٹھا کے مسجد نہ لے آوے، بستر تو اٹھا کے مسلے تے کھڑا نہ کرے، اس ماں نے جنت کی لے کے جانا۔ جڑا ایمان نہ کچا ہوئے، جڑا بستر چھڑوا کے مسجد نہ لے کے آوے، بستر چھڑوا کے مسلے تے کھڑا نہ کرے، او ایمان جنت کی لے کے جائے گا۔ کی توقع رکھنے ہیں، سوچ کے ذرا اے بچی دا ایمان کیسا۔ کہندی اماں جی عمر تے ستا ہوئے گا لیکن عمر دا رب تے جاگدا ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرمانا، آج جناب عمر حکمران بن کے گلیاں دا گشت کر دے بینے۔ اگلا دن ہویا، آج عمر مہمان بن کے آیا ہے، پہلے دن حکمران بن کے آیا ہے، دوسرے دن جناب عمر مہمان بن کے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کون عمر جس گلی وچوں لنگ جان شیطان گلی چھڑ کے نس جائے، اے کون عمر رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو میرے پاک پیغمبر اللہ کرو منگ منگ کے منگیا، منگ منگ کے لے آئے نا۔ عمر میرے نبی دی مراد بن کے آئے۔ یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ دین اسلام سارے جاگتے پھیلان لئی، دین اسلام سارے جاگتے پھیلان لئی، کافرانو حق دی بات سمجھان لئی، آقا سونے کیسا وفادار منگیا، آقا سونے کیسا وفادار منگیا۔
شانہ والا عمر جرار منگے آپ۔ جناب عمر دوسرے دن مہمان بن کے آئے، سوالی بن کے آئے، دروازہ کھٹکایا، کرو کوئی باہر آیا، آپ نے اپنا تعارف کروایا۔ آپ فرماندے میرا نام عمر، عمر نا عمر بن خطاب، میں وقت دا حکمران، وقت دا امیر المومنین۔ اللہ اللہ اللہ، گھر والے نوں چاہ چڑھ گئے، کہندے جناب تانوں کی ضرورتاں پیش آ گئیاں۔ اللہ اللہ اللہ، آپ فرماندے نے میں تہاڈی بچی دے رشتے دا سوالی بن کے آیا، میں اپنے خاندان اندر تہاڈی بچی دا نکاح کرنا چاہنا، رشتہ کرنا چاہنا وا، کیونکہ تہاڈی بچی دا مینوں ایمان بڑا پسند آیا۔ اے جملہ بڑا پسند ہے اماں جی، عمر نہیں عمر دا رب تے جاگدا ہے نا، عمر نہیں ویندا عمر دا رب تے ویکھ رہا ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ بات دور نہ چلی جائے، سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ، انہاں دا مدرسہ ہے دلی اندر ایک طالب علم آیا، اکھاں تو نبینہ وزیر آباد، آج بھی وزیر آباد شہر ہے، حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ، اکھاں تو نبینے نے تے مدرسے آئے نا، کہندے میاں صاحب میں داخلہ لینا چاہنا، میں حدیث پڑھنا چاہنا، قرآن دی تعلیم حاصل کرنا چاہنا۔ میاں صاحب فرمان لگے بیٹا ساڑھے کو انتظام نہیں ہے گا، جنہیں طالب علم نے انہاں دی روٹی بڑی مشکل نہ پوری کرنے، تو تیرا سی انتظام کیویں کران گے؟ کہندے استاد جی بس تسی میں داخلہ دیو، میں آپ انتظام کروا لاں گا، میں ساتھیاں نہ کمپرومائز کر لاں گا۔ داخل ہو گیا تے کھانے والے کمرے سے گئے نا، تے اب سب کہنے لگا ساتھیو میں اکھاں دی نعمت تو محروم ہاں، لیکن میں دین پڑھنا چاہنا، تو آڈی بڑی مہربانی ہوئے گی جب سارے کھانا کھا رہو نا تے ایک ایک لقمہ میں ضرور دیا جائے، تو اڈا ایک لقمہ نہ کٹنا کوئی نہیں، تے میرا ایک ایک لقمہ جمع کر کے کم بن جائے گا۔ میں نبی دی حدیث پڑھنا چاہنا، بڑے ذوق شوق نال آیا، کم چل گیا۔ انہاں طالب علموں وچوں ایک طالب علم ہے جن دی کسے کا روٹی لگی ہے، روزانہ روٹی لے کے آندا، روٹی کھا لیندا۔ ایک دن ایسا ہے بچی گھر خوبصورت جوان بچی، انہوں شیطان نے ورگلایا، بچہ گیا پہنا روٹی دے دے، وہ کہہ دی اگے آ جاؤ، تو بچہ کہنے لگا میں جا کے سب پڑھنا ہے، میں لیٹ ہو جائے گا، وہ کہہ دی مینوں گلاں نہ سنا گیا۔ بچہ اندر چلا گیا، انہیں جناب تالا مار لیا، برائی نے دب دیتی، بچہ کہتا نا ایک کام میں نہیں کرنا، اللہ ویندہ پہ ہے، اللہ ویندہ پہ، اللہ نے کی جواب دینا ہے۔ آخر انہیں اصرار کیتا، بچہ کہنے لگا مینوں واش روم دی آئی تے، بہرحال قصہ مختصر، اوپر گئے اپنے آپ نہ پیشاب نال لت پت کر لیا تے انہیں نفرت کیتی، بچہ نہ کروں باہر آیا، سردی دیاں راتاں بچے نے غسل کیتا، استاد نے ساری گل سنا دی اور بچہ فوت ہو گیا۔ فوت ہوا، لوگ جنازہ پڑھنے واسطے آئے، جنازہ نام وزیر آباد دیا گلیاں چ گزر رہا، لوگ کہتے میاں صاحب سانوں سمجھ نہیں آتی، جنازے تے بڑے بڑے پڑے نے، لیکن جو اج اس جنازے تے خوشبوواں آ رہی ہیں نا، ایویں لگدا کہ جی کسی نے عطر چھڑکیا، بڑیاں خوشبوواں۔ میاں صاحب نے بات سمجھائی، اس میرے طالب علم نے اللہ تو ڈر کے اپنا ایمان بچایا سی گندگی مل کے، اج اللہ نے اس گندگی نو خوشبو اندر تبدیل فرما چھڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرماندے نے اصلحوا سرائرکم تصلح لکم علانیتکم، اپنے باطن نو صاف ستھرا کر لو، اپنے باطن نو درست کر لو، اللہ تھوڑے ظاہر نو لوگوں کے سامنے درست کر دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آخری بات سنو تے بات نو ختم کریے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ امام بخاری رحمت اللہ علیہ اس حدیث نو کئی مرتبہ صحیح بخاری اندر لے کے آئے، قیامت والے دن اللہ پاک نے 7 قسم دے لوگاں نو اپنے رضا سایہ عطا کرنا ہے، انہاں وچوں وہی بندہ ہوئے گا میرے پاک پیغمبر نے فرمایا ذات امرات ذات حسب و جمال وقال انی اخاف اللہ۔ وہ بندہ جنوں تنہائی اندر
حسب نسب والی حسن و جمال والی عورت برائی کی دعوت دے لیکن وہ کہے نا بی بی مینوں اللہ دا ڈر آندا ہے اللہ ویندا پیا اوندا نظریہ اے بنیا کہ اللہ ویکھ رہا ہے اس نظریے کے تحت برائی چھڑ دیندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ عرش دا سایہ نصیب فرمائے گا اللہ دے کرو دعا ہے جو سنن سنن اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک سانو اس نظریے نو یاد رکھن دی توفیق عطا فرمائے کہ اللہ دیکھ رہا ہے ہر بندہ ہر مکتبہ فکر والا ہر شعبے والا بندہ یہ دھیان کرے کہ اللہ دیکھ رہا ہے اللہ دے کرو دعا اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وما علینا